میرے مرشد صلی اللہ علیہ وسلم نے نال ہی مٹھے ہاتھ بڑے کھڑے کیتے نال ہی مٹھے ہو گئے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے داڑھی رکھی ہے، اے میرے نبی سونے دی سنت ہے. تے ہن جیڑا میرے نبی نال پیار کردا ہے او کی رکھے گا؟ داڑھی رکھے گا. میرے سونے نبی نے نمازاں پڑھیاں نے، جیڑا نبی نال پیار کردا ہے او نمازی ہوئے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او روزے رکھے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او سوار دی ولادت دا روزہ رکھے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او گانے نہیں سنے گا. جیڑا میرے نبی نال پیار کردا وے او سود نہیں کھائے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او رشوتاں نہیں لوے گا. جیڑا میرے نبی نال پیار کردا وے او زمیناں دے قبضے نہیں کرے گا. جیڑا میرے نبی نال پیار کردا وے او بھیڑاں بھراواں دی وراثت دا مال نہیں کھاوے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او اپنی دھیاں تے بہناں نو پردے دار بنائے گا. جیڑا میرے نبی نال پیار کردا ہے او انج دا ہوے گا، انج دا ہوے گا، چلدا آندا پیا ہوے گا تے اگلا ویکھ کے آکھے گا اے نبی دا امتی آ رہا ہے صلی اللہ علیہ وسلم. انج دے مسلمان میں بھی بنا، انج دے مسلمان تسی بھی بنو. سانو دسن دی لوڑ نہ پوے کہ اسی نبی نو منن والے ہاں. اسی جس علاقے دے اندر جائیے، جس ملک دے اندر جائیے، جس خطے دے اندر جائیے، اسی ٹریے تے ساڈی چال دسے اے کسے دا منن والا وے. ساڈی اکھ دی حیا دسے اے کسے دا منن والا وے. اے ساڈی گفتار دسے اے کسے دا منن والا وے. ساڈیاں اداواں دسن اے کسے دا منن والا وے. ساڈے قول تے فعل دسن اسی رشتہ داراں دے نال، ہمسایاں دے نال، اپنیاں دے نال، بیگانیاں دے نال مہربانیاں کردے رہیے. تے ہن سمجھ آندا وے اے آخر الزمان نبی صلی اللہ علیہ وسلم دا منن والا